تے اولاداں کھو کے کتے مال و دولت دیاں فراوانیاں دے نال نواز کے تے کتے اللہ کریم غربتاں عطا کر کے آسمان دینے کتے رزق تے مال دی کمی کتے مال دیاں وسعتاں نصیب فرما دیتیاں جاندیاں نے اے تے او دیاں مرضیاں او مرضیاں والا علا کل شیئن قدیر ہے کون جڑا اللہ دی بارگاہ دے اندر شکوہ تے شکایت کرے اور گل مولانا ان الفاظ سے نال سمجھائی آندے نے دنیا اندر تنگی دیوے اے میں کبرا نہ جایا کرو کہ مصیبتہ میرے ہی گھر دا دروازہ ویکھے ہے دنیا اندر تنگی دیوے دنیا اندر تنگی دیوے او خاص پیارے یاراں کافر فاسق فاجر مشرک کر دینی عیش بہاراں حضرت آدم کڈ بہشتوں ویکھنا اپنے وڈیاں وال حضرت آدم کڈ بہشتوں 40 مرے رلایا ویکھو حضرت نو نبی نے کنا کو دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں ساری اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری تے ٹیر مصیبت باری موسیٰ نبی رب دا پیارا اجڑ پہ آچراوے فرعون لائن باغی رب دا او کردہ تخت نظارے اتبا شہبہ رب دے دشمن اپنے مصطفیٰ والی ویکھو صلی اللہ علیہ وسلم اتبا شہبہ رب دے دشمن اتبا شہبہ رب دے دشمن اور کر دے جو من باندے تے میرے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بنان دے میرے بھائی میرے برادر ان آزمائشاں دے اندر اللہ دے کولوں صبر دی دعا کریا کرتے ملے گا کی اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون او بندے جنہاں نو مصیبت پہنچ دیئے او میرے بندے بندیاں جنہاں نو دکھ پہنچ دے جنہاں نو تکلیف پہنچ دیئے اپنی زبان تو کلے تے شکوے نہیں کر دے اللہ دے نال کفر دے جملے نہیں بول دے اکے گلان دے نہیں انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون اے میرے اللہ اسی بھی تیرے واسطے اللہ انہا دکھان تے صبر دی اللہ انہا دکھان تے استقامت دی توفیق دے دے تے میرے اللہ اعلان فرمان دینے اولائکا
علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ میرے بھائی، میرے برادر، میں ہن تک قرآن پاک دے سیاق و اسباق دے تناظر دے اندر جیڑا مسئلہ سمجھان دی کوشش کر رہے ہیں، اللہ پاک دی توفیق دے نال او دا ماں حاصل تے ماخذ دے کہ دکھ تے مصیبتاں آئی جاندے نے، لیکن اللہ اپنے پیاریاں نو آزمان دے نے، اور میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ میرے مصطفیٰ کریم اور آپ دی آل پاک تے کروڑوں رحمت اور برکتاں دا نزول فرما دیں۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا لوگو جدے نال رب نو پیار جتنا زیادہ او دی آزمائش سے امتحان زیادہ، جدے نال محبت زیادہ اونا آزمایا بھی زیادہ جاندہ ہے۔ اگر رب العالمین دیاں نظران دے اندر عزت مقام تے مرتبہ چاہنے ہو یار، پھر انہا دکھ